افغانستان ہمسائے دا حق ادا کر رہیا اے، نال دوحہ معاہدے دی پاسداری کر رہیا اے۔ ٹویٹر تے اک بیان وچ خواجہ آصف دا کہنا سی کہ پاکستان وچ 50 توں 60 لکھ افغان شہریاں نوں 40 توں 50 سال توں حقوق دے نال پناہ میسر اے، لیکن اس دے برعکس پاکستانیاں دا خون بہان آلے دہشت گرداں نوں افغان سرزمین تے پناہ گاہواں میسر نیں۔ وزیر دفاع دا کہنا سی کہ ہن ایہہ صورتحال مزید جاری نہیں رہ سکدی۔ پاکستان اپنی سرزمین تے شہریاں دے تحفظ لئی اپنے وسائل بروئے کار لائے گا۔ خیال رہوے کہ گزشتہ روز آرمی چیف جنرل سید عاصم منیر نے وی کوئٹہ گیریژن دے دورے دے موقع تے کہیا سی کہ مسلح افواج نوں افغانستان اچ کالعدم تحریک طالبان پاکستان دی محفوظ پناہ گاہواں تے آزادانہ دہشت گرد کارروائیاں تے شدید تحفظات نیں۔ انہاں دا کہنا سی کہ توقع ہے کہ عبوری افغان حکومت اپنی سرزمین نوں کسے وی ملک دے خلاف دہشت گردی لئی استعمال کرن دی اجازت نہیں دے گی۔ حالیہ معاہدہ وزیر اعظم پاکستان دی کاوشاں دا نتیجہ اے۔ اس موقع تے ایم ڈی I am F نے وزیر اعظم نال گفتگو کردے ہوئے ماضی دی پیدا کردہ بے اعتمادی دا ذکر کیتا تے کہیا ہے کہ ادارے نوں ماضی دی پیدا کردہ بے اعتمادی دی وجہ توں تحفظات سی۔ حالیہ معاہدہ وزیر اعظم پاکستان دی کاوشاں دا نتیجہ اے۔ یقین ہے کہ وزیر اعظم شہباز شریف وعدہ نوں پورا کرن گے۔ انہاں نے کہیا ہے کہ وزیر اعظم نے پیرس وچ ملاقات وچ معاہدہ پورا کرن دی دانشمندی تے عزم وکھایا۔ وزیر اعظم نے جو لیڈرشپ دکھائی، اوہ لائق تحسین تے قابل تعریف ہے۔ کرسٹالینا جارجیوا نے وزیر اعظم نال گفتگو کردے ہوئے مزید کہیا ہے کہ پاکستان I am if the اہم رکن ہے۔ پاکستان تے I am F دے درمیان ہن مضبوط شراکت داری تے باہمی اعتماد استوار ہو چکا ہے۔ اس موقع تے وزیر اعظم نے کہیا ہے کہ تہاڈی بڑی راست گوئی تے مثبت انداز وچ پیرس وچ ہون والی ملاقات وچ گفتگو کیتی۔ تہاڈے قیمتی الفاظ تے تہاڈا بہت شکر گزار ہاں۔ بلاول بھٹو زرداری نے دھابیجی سپیشل اکنامک زون منصوبے دا سنگ بنیاد رکھ دتا۔ پاکستان پیپلز پارٹی دے چیئرمین تے وزیر خارجہ بلاول بھٹو زرداری نے دھابیجی سپیشل اکنامک زون منصوبے دا افتتاح کر دتا ہے۔ پراجیکٹ توں بیرونی سرمایہ کاری اچ وی پاکستان آئے گی۔ پیپلز پارٹی دے چیئرمین بلاول بھٹو نے دھابیجی سپیشل اکنامک زون دا سنگ بنیاد رکھ دتا۔ افتتاحی تقریب وچ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ، صوبائی وزیر ناصر شاہ، شرجیل میمن، میئر کراچی مرتضیٰ وہاب، قاسم نوید، صادق میمن، جام اویس گہرام، جام عبدالکریم، علی حسن زرداری اور دیگر شریک سن۔ منصوبے دے حوالے نال وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ دا کہنا سی کہ دھابیجی سپیشل اکنامک زون منصوبہ پاکستان دا سب توں وڈا منصوبہ ہے۔ منصوبے اچ 5 ارب ڈالر دی سرمایہ کاری تے 1 لکھ ملازمتاں ملن گیاں۔ مراد علی شاہ نے کہیا سی کہ اس منصوبے توں معاشی ترقی و خوشحالی اچ اضافہ تے سرکاری و نجی سٹیک ہولڈرز دے درمیان تعاون پیدا ہوئے گا، جدکہ قومی شاہراہ تک رسائی ملکی و وسط ایشیائی ممالک تک سامان دی آمد و رفت دے قابل ہوئے گا۔ سیاسی استحکام اولین ترجیح، عون تے نعمان لنگڑیال کابینہ دا حصہ رہن گے۔ چیئرمین استحکام پاکستان پارٹی دے سربراہ جہانگیر ترین دا کہنا سی کہ ملک نوں مشکلات توں کڈھن لئی ہی آئی پی پی وجود وچ آئی۔ موجودہ حالات دے پیش نظر ملکی مفاد پارٹی مفادات توں زیادہ عزیز نیں۔ سربراہ چیئرمین استحکام پارٹی نے کہیا ہے کہ ملک وچ سیاسی استحکام لئی متحد ہون دا پیغام دینا چاہندا۔ I am F توں معاہدہ ہالے زیر تکمیل ہے۔ اس وقت ملک نوں استحکام دی اشد ضرورت ہے۔ I am F ملک وچ سیاسی و معاشی استحکام دیکھنا چاہندا ہے۔ ان حالات وچ وفاقی کابینہ توں علیحدگی اختیار کر کے منفی تاثر نہیں دینا چاہندے۔ جہانگیر ترین دا کہنا سی کہ استحکام پاکستان پارٹی سیاسی استحکام تے یقین رکھن والی اک ذمہ دار پارٹی ہے۔ سیاسی استحکام معاشی استحکام توں جڑا ہے۔ آن والے انتخابات وچ سیاسی فیصلے اس وقت دی صورتحال دے مطابق کراں گے۔ پارٹی سیاست دا محور و مرکز ملک وچ سیاسی و معاشی استحکام لانا ہے۔